बतूल मोहल्ला हैदरी हड़प्पा शहर में बर्पा हो रही है, जिससे मखदूम सैयद दरगाह अब्बास बुखारी, हाजी मकबूल हुसैन ढक्कू, सैयद आगा अली हुसैन कुमी, बाबा सैयद अमर अब्बास रबानी, सैयद नजम हसन लोतक, हाजी नासर अब्बास लोतक, सैयद सादिक हुसैन शिराजी, लियाकत हुसैन समंदवाना और भी बहुत से मुल्क के उलमाए कराम और जाकिर निजाम खिताब फरमाएंगे। 23 रमजान बा मकाम मरकजी इमाम बारगाह कसरे बतूल सलामुल्लाह मोहल्ला हैदरी हड़प्पा शहर में बर्पा होगी। तमाम हज़रात से शिरकत की इस्तदा है। बारी से ही होंगे ऐलान, बारी बारी बताने पर मतलब भूल जाता है। गुलिस्ताने फातिमा जश्न विलादत इमाम हसन अलैहि सलाम के सिलसिला में जश्न विला इनकाद पदीर होगा, जिससे मुल्क के नामवर उलमाए किराम मज़ाकिर निज़ाम खिताब फरमाएंगे। आज रात बाद नमाज ईशा बा मकाम इमाम बारगाह गुलिस्तान फातिमा सलामुल्लाह अलैहा में जश्न विला बसिलसिला विलादत इमाम हसन अमीर अलैहि सलाम इनकाद पदीर होगा, जिससे मुल्क के नामवर उलमाए किराम मज़ाकिर निज़ाम खिताब फरमाएंगे, शमूलियत फरमाकर सवाब दरायन हासिल करें। 20 और 21 रमजान मुबारक इसी मरकजी इमाम बारगाह में अजीम शान मजलिस अज़ा बर्पा होगी, जिससे मखदूम सैयद दरगाह अब्बास बुखारी, सैयद नजम हसन साहब नौतक, सैयद अमर अब्बास रबानी, सरदार वसीम अल अब्बास ऑफ लालिया, सैयद मदा हुसैन शाह साहब ऑफ दारा दीन पना, जनाब मलक अली अब्बास अलवी, जाकिर तकी अब्बास रिजवान हैदर क़यामत, जाकिर गुलाम अब्बास जप्पा, सैयद मदर अब्बास ऑफ कोचगुल इमाम, नुसरत अब्बास चांडियो, नहीद अब्बास जग, जाकिर सप्तान मरातब और मौलाना सैयद कौसर नकवी साहब खिताब फरमाएंगे। ये मजलिस अज़ा 2 दिन बर्पा होगी, 20 और 21 रमजान मुबारक इसी मरकजी इमाम बारगाह में, और इख्तिताम मजलिस पर शबीह ताबूत अमीर मुमकिनात जनाबे अमीर अलैहिस्सलाम बरामद होगा और तमाम मकामी मातमी संगतें मातमदारी करेंगी। आपसे शिरकत की सलाह है। अब मैं बिला तखीर दावत खिताब दे रहा हूँ शबाज पाकिस्तान उम्दत उज़ाकरीन उस्ताद उज़ाकरीन हाजी जवार मलक गुलाम जाफर तैयार साहब को कि वो आए और फजाल मसाए मोहम्मद व आले मोहम्मद अलैहिस्सलाम बयान फरमाए और इनके फौरन बाद मखदूम उल मुल्क बाबा सैयद दरगाह अब्बास बुखारी साहब खिताब फरमाएंगे। तमाम उम्मीद की सेहत और सलामती के लिए बावाज़ बुलंद सलावा मलक गुलाम जाफर तैयार साहब आप भेरा। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مل کے صلوات پڑھو محمد کی ذات الحمد للہ رب العالمین الصلاة والسلام على
اشرف الانبیاء المرسلین بانی شریعت دی ذات باواز بلند صلوات الذي قيل فيه شانه وما أرسلناك إلا رحمة للعالمين صلوات قال رسول الله صلى الله عليه وآله وسلم الحسين مني وانا من اللسان نار حيدر ايدي مجلس ابتدا اپنی زبانی نہیں کسی دنیا دار بندے دی زبانی نہیں آئی دی مجلس تیر تدائے حدیث رسول سکلائن آلو حسین منی و آنا من الحسین اس علاقے علیہوں جتنے جوان بیٹھے ہو میں مسافر دی دعا انہیں اکبر دی جتی دست کا جوانی امان اللہ بانیان مجلس حاضرین مجلس جتنے مومنین مومنات سنی یا شیعہ اس دربار چاہے بہت بڑی دعا پہ منگدا حسین دی مات وان کسے دا محتاج نک میں سمجھ فاتح شام کرم کرے سی کچھ نہ اچھا مولا رنگ لاوے جس جس نیت نال دربار بتول چاہیو اس سے رنگ وچ ماں حسین دی سرخ ذہن تیار ہوں پوری ذمہ واری نال منبر محمد تے پیادا تو منے تائی علی جڑے بول سکدے ہو او ضرور بولے آئے جڑا نہیں بول سکدا او سر ہلا تو منے تائی علی تو نہ منے تائی علی علی اس واسطے علی جو علی نو بناون والا بھی علی تواڈیاں نسلاں تے مولا را فرماوے تواڈیاں نسلاں تے مولا را یا علی نجف دا والی صحت تواڈے بچڑے جیوان تو صاحب جی ملنگانا مزاج دے بندے بیٹھے ہو دعوت کر دے سندھ ایریا بازار دا سنٹر کلندر کبریا پہ فرما دے پوری کائنات وچ میرے دادے علی تو وڈا امیر کوئی نہیں تواڈیاں نسل تے مولا کلیجا ٹھڑ نہیں گیا کلیجا ٹھڑ نہیں گیا سبحان ایک مولوی نو تقدیر گانا بدا ہے میرے وارث دا موڈا لایا کلندر پاک دا موڈا لایا کیا دا اے کلندر تو جوا دے علی تو وڈا امیر کوئی نہیں سائیں فرمائے نے علی امیراں دا امیر مولوی یاد ہے کلندر
تینو پتہ نہیں سندھی دو دو ہزار رب دے مالک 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 کلندر درمیان خبردار او مالک نہیں او مزرن مالک علیے ہاتھ کھڑا کر کے نعرہ حیدری عظیم مجمع ماں حسین مولوی چکر آئے اس آخیا کلندر جی دے 12 کلے زمین دے ہون سلام مرضی نال لین دے توں پیا دے دو دو ہزار مربع دا مالک علی دا مزین انہاں زباناں بولنا ہے مجلس حسین جنہاں زباناں تے ولایت علی دی مہر دوجیاں زباناں ہلیں تہاڈے بچڑے جیوان مولوی یادہ ایک کلندر جی دو دو ہزار رب دا مالک علی دا مزیر ہے جی دو دو ہزار رب دا مالک عقیدے والے بندے بیٹھے علی دا مزیر ہے پھر سنو جی دو دو ہزار رب دا مالک علی دا مزیر ہے تے کلندر علی دے رقبے دی حد دا کلندر فرمانے مولوی جتھے سورج چڑھدا ہے او بھی رقبہ علی دا ہے جتھے لاندا ہے او بھی رقبہ علی دا سارے بولو یا علی یا کمالیے دے لوگو جج بنو تو میں ایک روبائی سے طالب جعفری صاحب رعایت نہیں انصاف جڑا بندہ امام حسین دے ذکر چلاکی کر دے جڑا امام حسین نال دھوکھا کر دے پڑھن والے یا سنن والے چھتیاں ضلعیاں چ دا پیو یار ذرا جج بن کے فیصلہ کرو کہ جڑا بندہ حسین نال دھوکا پیا کر دے کیا شیے بندے دے پتر ہی میں سرگو دے پہ پڑھدا اس باوی سفر نو کسرے ابو ترا بہت بڑی مجلس ہوندی ہے سرگو دے تے سرگو دے بھی بندے انجی میں سن لیں جی میں تسی پاس سن دے کرم محمد دی تھی کیوں چلاکی نہیں کیتی اس خان نا یہ حسین نال دھوکا کرنا ایڈا حرام دور ہے بے شک نہ بولو گل سچی سچ یا علی میں جی پڑھدا پیا سر 70 سنو تے لطف لا نمبردار غلام بادشاہ مولا عالم سامنے امام حسین نال دھوکا کرن والا بندے دا پتر ہے ٹھیک ہے اپنی قبر گندی نہ کرے کسے دے آکھے لگ میک اپ دی زندگی اتنی تھوڑی ہے بندہ لاکھ روپیہ لائے تو ولیا بدل لے بس دو منٹ پسینہ پیا نہیں وقت بجو دے بجو نکل وقت کوڑے دے کوڑا نکل او لاکھ ہی گیا دے وقت کوڑے دے کوڑا نکل ویکو کسی گل سمجھا جی میں بھائی اپنے اندر پیسے ہی پنجاب عظیم مجمع 70 سونا بھائی بابا جی گل سچی کی
ਨਵੇਂ ਜ਼ਿਮੀਦਾਰ ਕਿਸੇ ਬਜ਼ੁਰਗ ਜ਼ਿਮੀਦਾਰ ਕੋਲ ਪੁੱਛਿਆ ਬਾ ਬਾਬਾ ਮਿਰਚਾਂ ਕਦੋਂ ਲੱਗਦੀਆਂ ਨੇ ਬਜ਼ੁਰਗ ਬੜਾ ਸਿਆਣਾ ਉਸ ਆਖਿਆ ਉਹ ਪੁੱਤਰਾ ਜਦੋਂ ਸੱਚੀਆਂ ਕਰ ਉਹ ਅਮੋਸਮ ਮੌਲਾ ਦੇ ਲਾਕੇ ਅਸਾਂ ਗਰੀਬ ਲੋਕ ਆਸੇ ਸਾਡਾ ਘਰ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਮੈਂ ਯੂਰਪ ਦੇ ਯਾਰਾਂ ਮੁਲਕਾਂ ਚ ਪੜ੍ਹਿਆ ਬਰਤਾਨੀਆ ਚ ਪੜ੍ਹਿਆ ਔਰ ਬਰਤਾਨੀਆ ਦੇ ਸ਼ਹਿਰ ਚ ਮੈਂ ਮਿੰਬਰ ਤੇ ਖਲੋ ਕੇ ਆਖਿਆ ਜੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਜ਼ਾਕਰੀ ਚ ਪਹਿਲਾ ਜ਼ਾਕਰ ਮੈਂ ਆਇਆ ਜਦੋਂ ਮੈਂ ਜ਼ਾਕਰ ਬਣਿਆ ਉਸ ਮੇਰਾ ਆਪਣਾ ਘਰ ਹੀ ਮੇਰਿਆਂ ਬੱਚਿਆਂ ਸ਼ਾਗਿਰਦਾਂ ਸਾਰਿਆਂ ਆਖਿਆ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜੀ ਤੁਹਾਡੇ ਤੇ ਮਾਲਕਾਂ ਦਾ ਬਾਦ ਦਸਤੂਰ ਕਰਮ ਹੈ ਹੁਣ ਇਹ ਗੱਲ ਨਕਲ ਨਹੀਂ ਕਰੋ ਮੈਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਝਿਣਕ ਕਰਕੇ ਖਾਮੋਸ਼ ਮੈਂ ਆਪਣੀ ਗੁਰਬਤ ਬਿਆਨ ਕਰਕੇ ਗੈਰ ਮਜ਼ਹਬ ਦੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਦੱਸਦਾ ਹੁਸੈਨ ਕਿਸ ਤਾਕਤ ਵਾਲਾ ਇਹ ਹੱਥ ਕਿਸੇ ਦੇ ਮੁਹਤਾਜ ਨਾ ਲਓ ਜੀ ਮਜਲਿਸ ਤਾਂ ਹੋ ਗਈ ਮੌਲਾ ਸੇਹਤ ਦੇ ਚਲਾਕੀ ਕਰਦਾ ਛੱਤੀਆਂ ਜ਼ਿਲ੍ਹਿਆਂ ਚੋਂ ਦੱਪਿਓ ਕੋਈ ਨੀ ਬੀ ਏ ਉਹਦੀ ਤਾਲੀਮ ਤੇ ਮਲੰਗ ਖੜੋ ਗੁਲਾਮ ਬਾਦਸ਼ਾਹ ਮੈਂ ਜਾਫਰ ਤਿਆਰ ਭਲਾਕਾ ਜ਼ਿਲ੍ਹੇ ਬਦਲਾ ਕਿਆ ਖੂਬਸੂਰਤ ਦਾਤ ਹੈ ਕਿਆ ਖੂਬਸੂਰਤ ਦਾਤ ਹੈ ਅਜ਼ੀਮ ਮਜਮਾਏ ਜ਼ੇਨ ਤਿਆਰ ਹੋ ਜੱਜ ਬਣੋ ਰੁਬਾਈ ਯਜ਼ਦਾਨ ਵੀ ਹੈ ਅੱਲਾਹ ਯਜ਼ਦਾਨ ਕਹਿਣਾ ਤੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਚੁੱਪ ਕਰ ਗਏ ਹੋ ਕਮਾਲੀਏ ਦੋ ਅੱਲਾਹ ਬੋਲੋ ਯਾਰ ਮੈਂ ਸਮਝੇ ਸ਼ਾਇਦ ਮੈਂ ਗਲਤ ਯਜ਼ਦਾਨ ਵੀ ਹੈ ਕੁਰਾਨ ਵੀ ਹੈ ਅਤੇ ਦੀਨ ਅਸੂਲ ਵੀ ਹੈ ਸ਼ਰੀਅਤ ਮੁਹੰਮਦ ਜਿਵੇਂ ਤੂੰ ਭੇੜਾ ਚੂੰ ਕਰ ਸੰਗ ਗਏ ਇੱਕ ਮਰਦ ਕਬੂਲ ਨਹੀਂ ਸਮਝਾ ਯਾਨੀ ਕਿਸੇ ਆਦਮੀ ਦੀ ਸ਼ਾਦੀ ਹੁੰਦੀ ਤੇ ਸਾਹਰੇ ਘਰ ਵਹਿੰਦਾ ਨਿਕਾਹ ਦੇ ਟਾਈਮ ਦੋ ਭੈਣਾਂ ਹੁੰਦੀਆਂ ਇੱਕ ਭੈਣ ਨਾਲ ਉਸਦਾ ਨਿਕਾਹ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਉਹਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਚ ਦੂਜੀ ਭੈਣ ਨਾਲ ਵੀ ਸ਼ਾਦੀ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ ਇਹ ਸ਼ਰੀਅਤ ਮੁਹੰਮਦ ਦਾ ਫੈਸਲਾ ਯਾਰ ਮੇਰਾ ਤਾਂ ਫੈਸਲਾ ਨਹੀਂ ਜਿਵੇਂ ਤੂੰ ਭੇੜਾ ਕਰ ਸੰਗ ਗਏ ਉਲਮਾ ਬੁਕਲਾ ਬੈਠੇ ਮੇਰੀ ਮਜਲਿਸ ਫਿਰ ਸੁਣੋ ਯਜ਼ਦਾਨ ਵੀ ਹੈ ਕੁਰਾਨ ਵੀ ਹੈ ਅਤੇ ਦੀਨ ਉਸੂਲ ਵੀ ਹੈ ਜਿਵੇਂ ਤੂੰ ਭੇੜਾ ਕਰ ਸੰਗ ਗਏ ਇੱਕ ਮਰਦ ਕਬੂਲ ਵੀ ਮੈਂ ਬੜੀ ਵਕਾਲਤ ਕਰਨ ਲੱਗਾ ਤਾਲਬ ਜਾਫਰੀ ਤੁਸੀਂ ਵੀ ਕਰਦੇ ਹੋ ਮੈਂ ਜਿਹੜੀ ਵਕਾਲਤ ਕਰਨ ਲੱਗਾ ਮੁੱਲ ਪਿਆ ਹੈ ਜਿਵੇਂ ਤੂੰ ਭੈਣਾ ਚੂੰ ਕਰ ਸਕਦਾ ਹੈ ਇੱਕ ਮਰਦ ਕਬੂਲ ਵੀ ਬੋਲੋ ਜੱਜ ਬਣੋ ਤਾਂ ਫੈਸਲਾ ਕਰ ਜਿਵੇਂ ਹਜ਼ਾਰ ਸਰਦਾਰ ਰਸੂਲ ਵੀ ਮੈਨੂੰ ਕਸਮ ਰਸੂਲ ਦੀ ਸਰਵਰ ਦੀ ਬਸ ਪਾਕ ਬਤੂਲ ਸੁਭਾਨ
میں کو قسم رسول دی دھی سرور دی بس پاک پتور بھی ہک ایک ربائی ہو گیا تھاکت نہیں ایمیں زایا عمر گزار دتوئی انجے فضول زندگی گزار کیویں سرائکی جوان اتے وچ غفلت ستے کمالی آلیاں عظیم لوگ تہاڈی خوشامد نہیں کردے رزق علی دی جتی تھکی تھکی رز گتھو آمدن جتو موت موت تان دی جو ملک الموت آوے ملک الموت تان دے جو علی فرما دی ایویں زایا عمر گزار دتوئی اتے وچ غفلت ستے یاد رکھی پچھتا سے ہی گڑی جدا گزر ویسی اہ رت بہت سمجھدار مجمع ہے جدا گزر ویسی اہ رت وزن بیکھو بیکھو یاد رکھی پچھتا سے ہکڑی جدا گزر ویسی اہ رت آپ بھیرے اللہ ایک مشورہ جلد انسان جو ہوئے غور کرے انسان جو ہمیں بولو میرے تھوڑے نہیں تحریر قرآن دے اتے آدھا پہ آتھا یا نا وفا کر کے بڑھویں دن جنتی کتت راضی بیٹھو واجب سمجھ کے دو چار منٹ اضافی دے دے خطائیں دیکھ کر بھی وہ عطائیں کم نہیں کرتے سبحان ایک خطا نہیں لا تعداد خطا خطائیں دیکھ کر بھی وہ عطائیں کم نہیں کرتا سمجھ میں یہ نہیں آتا کہ اتنا مہربان کیا سبحان دو چار منٹ قبول کرے واجب سمجھ کے میں تمہیں گھر سناؤں لگا اپنا فرض ادا کر مہربان رحمان رحیم کریم اللہ اولاد آدم نو خطاب کر میرا مالک فرما رہے اولاد آدم کیا بندہ خدا تو دنیا تے نہ آیا تیرا ماں پیو غازی دے علم تھا امام حسین کی مجلس شبیر کی ماتمداری مظلوم دے شبیر دے پیرنج بیٹھ کے رو رو کے پیران فقیران دے دربار دے بند کیا دے میرا اللہ اولاد کوئی نہیں قبر دوارا ساتھ توجہ فرمو قبر دوارا ساتھ اتنا رونا تیرا ماں پیو میں تن دنیا تے بھیجی تیرے والدین نے بڑی مشکل دے نال تن پڑھایا ملازم کرایا آفیسر بن گئے
पैसे लपन लग पे। जिंदगी दा ऐसा मोड़ आया कि जिस बाप ने तन मेहनत नाल पढ़ा पढ़ा के अल्लाह कोलू रो रो के करबला आले कोलू रो रो के मंग मंग के तन जवान कीता तू अफीसर बन गया पैसे लभन लग पे। जिंदगी दा ऐसा एक मोड़ आया तेरे उसे बाप ने तन बुलाया तू इतना मुतकबर हो गया तू प्यो दे बुलावन ते जवाब तेरे बाप ने दूजी वेरी फिर बुलाया तू फिर परवाह नहीं की तीसरी मर्तबा उस गुस्से नाल तन बुलाया कि मैं तन बड़ी मेहनत नाल पढ़ाया है रो रो के खालिक ते करबला आले कोल मंगया है मैं से लेना तू जवाब नहीं दे दी तेरी त्रीजी नाफरमानी ते तेरे उसे बाप ने आक नामा लिख लिखा हुआ कि बवजह नाफरमानी मैं आग करदा अपने इस पुत्र नु ना मेरा पुत्र है ना मैं दा पियो कमालिए दे लोगो अल्लाह पाक क्या फरमांदा है कदी ठड्डे दिल नाल सोच जिस बाप ने मनता मन मन के तन ले आए तेरी त्रीजी नाफरमानी ते उस तन आग कर देता है। अल्लाह फरमांदा है कदी सोची अपनियां नाफरमानियां वेख मेरीयां मेहरबानियां داد خطا داد گئی بائی پاس خیر کوئی بات میں اپنا فرض ادا کر میری ماواں بہناں دیاں بھی سنن توجہ نال عمل اللہ فرماندے میں تیرے وسن واسطے 12 مہینے بنا میں سب اختیار میں چاندہ دیتا ناکھاں 11 مہینے روزے رکھ بھائی مالک تیرے میرے محتاج تے نہیں لیکن او ایڈا کریم ہے او پیا دے میں تن حکم پہ دینا بھائی 11 مہینے اپنی مرضی کر ایک مہینہ میں دے میں ہی تیرا خالق ناراض تے نہیں بھائی گل ہو سنو لمبی نہ کر مالک فرماندے ہیں سحری ویلے اٹھ وضو کر سحری کھا روزہ رکھ نماز پڑھ قرآن پڑھے تلاوت کر نیاں پڑھیا زیارت کر بولو یار ارمان لکسی کہ میں مالک دا پیغام پہنچا اللہ فرماتے چادر تان کے سائمن جتنا وقت تو سمسے تیرے ایک ایک ساحتے تسبیح بطول دا اجر نہ دیواں من خالق ملکے بھائی حیدری کمالیے دے آزادارا میں ٹیلی فون کیتا کل بھی اج بھی کتنے ٹیلی فون بھائی ضرور آویں میں صبح پڑھیا کاموں کی منڈی وقت ایک محمد علی الالیاں دے کول اوتھے تھوڑے کول میں اپنے بھائی نو آکے گڈی بجاؤ ٹیلی فون بانیاں دا آیا اے گڈی بجاؤ آکھ سو کسے مولوی دے ڈائے چڑھ گیا نہیں میں مولوی نہیں میں امام حسین دا چھوٹا جا ذاکر ہاں لیکن مالکاں میں نے عزت اتنی دتی میں اپنا فرض ادا کر نہیں تو ذاکر تے اسے موڈ چوں دے میں ٹھاں ٹھاں کیتی تے او نہیں بڑیاں دادا رسول دے پتر دیوائیاں ذہن تے ضمیر مطمئن حسین دا فیصلہ کمی کوئی چھوڑی رسول دے پتر میری نسل یاد رکھی کہ مالکاں سارے تے فیصلہ گڈی بجاؤ
کمالیے وانے ایک ٹیلی فون دی اتنی قدر کڈی بجا توجہ کمالیے پہنچ گیا آواز توحید آئی او میرا بندہ میری بنائی ہوئی مخلوق دے ٹیلی فون دی اتنی قدر ہے بھج کے گئے جو ہزاراں لبڑے جنا ہزاراں دینے نہیں ہونا دی سنتا ہے جنا لکھا دے کے گندا ہی نہیں جڑا حساب نہیں کرن اودی سن دے بسم اللہ مخدوم زرغام عباس مولا دیتا تھوڑے واسطے دعا پہ منگدا کہ مولا تان زیارت قبر حسین کرا لو جی مخدوم صاحب آ گئے نتیجہ دیواں سورج میرا پتریر نہیں رکھا لا راس بچاچے دا پتر پڑھدا پے جٹ میں کھلو رہو اونے اپنے ٹائم تے لان اگر سنن دے موڈ وچ ہو تے میں سطر پڑھ اللہ فرمائے میری بڑائی ہوئی مخلوق ختم ایک ٹیلی فون کیتی گڈی بجائی پہنچ گئے اللہ فرمائے کدی سوچے نہیں تیرے محلے تیرے وارڈ تیرے شہر تیری بستی میرا گھر پانچ مرتبہ میرے گھر کی آواز آندی حیا علی خیر الامر اللہ فرماتا ہے میں سڈینا تو آندے لے جو ختم کر دے میں سڈینا بھاوی جیڑے پکے ہوے میں پڑھ نہ سکوں اے سبجیکٹ میرا نہیں مولویاں دے لیکن مولویوں کول اتنا ٹائم نہیں جی انہاں کول بھی نہیں ٹائم سبحان اللہ فرماتا ہے پانچ مرتبہ میرے گھر کی آواز آندی کدی سجے کروٹ کدی کھبے کرے پتراں دا مان اللہ فرمائے دے علی دی جتی دا صدقہ میں دولت دا مان پاک بتول دی جتی دا صدقہ میں صحت دا مان سید سجاد دا صدقہ میں اللہ فرمائے دے ایڈا متکبر ہو گئے ایڈا وڈا بندہ بن گئے میں سڈینا بندے سدن دوڑ کے میں میں مالک سدان آ رہی نئے جو آندا میں زیادتی تیرے نال نہیں میری بنائی ہوئی مخلوق ہے میں تن محبت نال تخلیق کیتا ہے نئے جو آندا نا اٹھی وضو چکر مصلی اپنے گھر بچھا میں اللہ تیرے گھر ایک روز والا نعرہ چما رہا ہے یار نعرہ یا علی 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 یا علی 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 بہت بڑا مقام ہے ذکر حسین بہت بڑا مقام ہے مجلس حسین لیکن مجلس پہ جائیے مگر اتنا رہے خیال مسجد کرے نہ آپ کا شکوہ حسین قضا ساڑھے کو لیے ہوئے نیسے کو بلی تا نہیں لیکن کوشش کرو مالک تا صحیح صحیح لو جی قصیدہ پڑھیے میں تو بڑی تکلیف دیتی علی دا شیعہ تے روزہ رکھ مولا علی دا شیعہ تے نماز پڑھ میری ماما بہنا دیاں تو صاحب نی بچیاں نو درس دیو حیا پردہ نماز
روزہ ایسے رنگ چ دیاں نو تربیت دیو کدی مجبور ہو کے کسے گلی چ گزرنا پوے تے غیر مذہب دیاں عورتاں کھنو جڑی بچیاں ویندیاں نا اے ملکہ شام دیاں نوکراں کر چار دیہڑی دی زندگی اے ختم ہو وین سونے بن کے مالکاں دے متھے لگ لو جی قصیدہ پڑھن لگا صلوات با جماعت میرا علی ہے مولا علی ہے میرا علی ہے پورے قرآن دے ختم دا ثواب ہے حیدری میرا علی ہے مولا علی ہے آیا جے پوت کدا تو قبلہ بنایا میرا علی ہے روزے نال کرو تا تریجی مجلس پہ پڑھو میری دلیری ویکھ لو لیکن مالک صبر دے اتنا صبر خدا جان دا دو ہور بھی پڑھنی پاؤں میں پڑھ شیر پڑھن لگا گنگا بندہ بہاؤ ایک بری بولے سی میری ذاکری دی وجہ تو نہیں کربلا والے دے کرم دی وجہ ایک نبی دی ماں کمالی والے رعایت نہیں انصاف ایک نبی دی ماں ایک ولی دی ماں ہن ونڈ ویکھو مالک عزت کیویں عطا کیتی زین تیار ہیں ہائی ماں نبی دی جڑی آ کے ہٹ گئی آئی ماں علی دی ہاتھ کھڑا کر کے نارا حیدری عظیم مجمع پھر آکھو بھائی ہائی ماں نبی دی جڑی آ کے ہٹ گئی ہائی سب کوں بلا کے سب کوں بلا کے سب کوں بلا کے سب بلا کے رب نے دکھایا اے او ہے جس نے آدم بنایا محمد دی دی توانوں بس نہیں ہستے کمالیے دے لوگو لایا قرآن میرے سر تے رکھو غلط بیان نہیں کرا محمد متھے نہ لاوے جڑے نیت کے آئے انقضا نہ ہو سی جس شہنشاہ دے ہتھاں حضرت آدم بنایا جس شہنشاہ دے ہتھاں حضرت آدم بڑھایا ہے خودیاں دھیان مسلمان اتنا مارے جو پیکیاں چ گئیاں تے بھراوا نہیں سجاتا نوکراں نوکراں بابا نوکر اتنا مارے ہے کلمہ پڑھن والےاں جو پیکیاں چ گئیاں تے سکیاں بھراوا نہیں سجاتا جے ساوریاں چ گئیے تے دھیاں نہیں سجاتے ہندوستان دی ایک لڑکی ہے شاعرہ دیوی ہنا دیوی ہنا
وادی میں اپنے ملک ہندوستان چ حویلی چ بیٹھی ہوں شیعہ کتاب پڑھ رہی ہوں شیعہ کتب یا پڑھتے پڑھتے میری چند سطرہ تے دید پئی میری ڈھا نکلی تے میں آکھیا کاش میری اکھی نہ ہو گل مسلمانوں کی نہ پہ کریں گل ہندو پہ کریں وہ دیوی ہنانا دی کاش میری اکھی نہ ہو نہ میں سطرہ پڑھا سطرہ پڑھتے پڑھتے کتاب ہاتھ چھٹے پئی اتنا ماتم کیتا ماں پیو نے ہاتھ نپ لیا دیوی مسلمانہ دی کتاب ہے شیعہ دی کتاب ہے تو ہندو ہے ماتم کیوں کیتا ہے ماں پیو نے دی میں منع نہ کرو مذہب اپنی جات ہے انسانیت اپنی جات ہے کیوں ماتم کیتا ہے دیوی ہنانا دی میں پڑھے آئے مورخ لکھ دا پی آئی جو کلمہ پڑھنا لیا اتنا علی دیا پتران نہیں ماریا جتنا علی دیا دھین ماریا سونا پیشن دیو سبحان آدھی ارمان لگائے تاریخ پڑھی ارمان لگائے کہ علی دے پتران دی ملکیت ہے علی دے پتران دی مقتل ہے نو میلنچ با مصائب دے عاشق لوگو علی دے پتران دی مقتل نو میلنچ دیوی حنانا دی قسمت علی دی دھیان دی علی دیاں دھیان دی مقتل ہے چھتریاں شہر میری ماما بہنا دیا تن گزارش کر رہا عید قریب پہ آ اپنی معصوم بچیاں دیا نو پتراں نو جھولی چ بہا کے دیا آکھن بابے نو آکھو نوے کپڑے لے دے فاخرا لباس لے دے اماں تسی بابے نو آکھو میری ماما بہنا دیا اپنی دیاں نو پیار کر کے سمجھائے بیٹی دنیا عید کرے تا کرے ساڈی عید کوئی نہیں شیعہ دی کوئی عید نہیں بچیاں آکھن نا اماں کیوں وات متھا چمکیا کھیائے 21 رمضان نو زینب یتیم ہوئی حسن محمود مولا رنگ لاوی غلام عباس مولا زندگی اللہ پتر دے جڑے لوگ سکھ دے ودے مولا صحت دے جڑے سکھ دے اولاد واسطے محمد دی زندگی اللہ پتر دا جنہاں نے تاکید تے زندگی دراز فرما کے نا میاں مت مولا زندگی اللہ پتر دے ماتمی اسد شیرازی نے مولا زندگی اللہ پتر جڑے جڑے میرے ذمہ دعائیں لگی ہیں یا تسی دل وچ رکھ دیو مولا قبول فرمائے بس بھائی 27 رمضان دی ڈبدی ہوئی ڈگر مدینے آئی رات روندیاں گزاری سی صبح دی نماز بہ کے پڑھی سی سطر پڑھن لگا پتر سجاد دے کول بہ کے نا متھا چمکیا دیو سیداں دا آدم لو جی میری مجلس ہو گئی میں تواڈے تے راضی سبحان او سیداں دا آدم جے اجازت دیویں آخر میں ماں ہاں وسن دے قابل تے میں رہی نہیں جے اجازت دیویں تے میں جھٹ تے جھٹ ساورے گھر لگی ونیاں اماں کیوں وینے میری سینڑا دی دھیاں ویکھساں ملساں نہیں اماں مالک نادی علی پڑھ کے اٹھی عباس دا نا چاکے ساوری دہلیز دے اندر ابو تراب دی دھی زمین تے بہ گئی شہادت دی انگل نال زمین تے لکھیا سی پردیسی حسین پردیسی حسین اتنا رنیے دوئیں دھیاں میری سین دیاں قرآن پہ پڑھ دیاں
یا چیخ نکلی ہے جناب زینب دی روندے روندے حسین دنا چاک وڈی دی قرآن بند کیتا ہے ابالے قدم چاک کے ماں دے کول آ کے بہ گئی بے مصائب دے عاشق لوگو سکی ماں دے موڈے لا کے پیا دی ہیں سوالن اے جدا مریندی رہی ہے تیرے چھڑاوان والے کوئی نہ میری سین کمزور جی آواز نال آخیا جنا چھڑاوان آئی او باہی کٹوا کے او دریا تے سم سبحان کیڈے سونے رنگ چ پے سن دیو بس وین پڑن لگا باہی کٹوا کے سم خون دے قطرے جو ڈٹن نا پھٹی ہوئی چادر سر تے زمین دے پاسے ویدی پئی سکی دھی موڈا لا کے پیا دیے سوالن بابے عبداللہ دے آمن دا ٹائم ہو گیا او صبح دی نماز مسجد نبوی چ پڑھ دی تے انہاں دا حکم ہے جو کوئی سوالن آوے نہ کوئی تو سا زیادہ دیر بہونا نہیں جو منگے دے چھڑائے کیوں تھوڑی ماں گئی ہے شام سبحان تھوڑی ماں گئی ہے ہائے گولی شام ہائے گولی شام تھوڑی ماں گئی ہے کسی سوال زیادہ دیر بہونا نہیں سوال حکم کر کے چاہیے ٹھڈا سا بھر کیا دی گھر دی مالکن میں جہل بندے چ نہیں پہ پڑھتا ماں دھی روپیہ دیے گھر دی مالکن میں منگن والی نہیں میرا او گھر ہے جتھوں نبی منگدا بچی تڑپ گئی انجے موڈا علاقے دی ہیں سوالن دعوت انج کیتے جی میں تو حیدر قرار دی تھی ہے بھائی مضمون ہر ویلے سن دے دو سترہ سنائے مخدوم صاحب دعا فرمائے سو مولا دا منظوری علی ذاکر بس انتظار نہ کرو اچھا منگن والی جو نئے بت بیٹھی کیوں کمالی والے ہوں محشر تک سطر یاد رسی بت بیٹھی کیوں ہے منگنا جو نیو بیٹھی کیوں ہے میری سینا دی پوچھ دیو نا تے میں دسا تھن تسا قرآن ایڈا سونا پڑھے میرا دل پیا کر دے جتنی میری زندگی دے سا باقی نہیں میں روزانہ تھوڑے بوئے تے آواں تے دوہاں بہناں دا قرآن سنو تہاڈے پردے سلامت دوہاں بہناں دا قرآن سنو تہاڈے قرآن میں اتنا متاثر کیتا ہے میرا دل کر دے تہاڈا قرآن سنو کمالی والے جے قدر کرو بچی تڑپ زخمی سر چمکیا دی ہے سوالن اگر ساڈا قرآن پسند آیا ہی نا کاش تو ساڈی ماں زینب دا قرآن سن دی تن دنیا دے کاری بھلوے جدا ساڈی ماں قرآن پڑھ دی آئی ساڈا نانا علی لک لک کے سن دے نوکر سبحان بس لمان نو منجے رسول دے روزے تے آئیے پیغمبر فرمایا زینب جی نانا بیٹی ترے گلاں سنا زیادہ نہ ایک کربلا دی ایک کوفہ ایک شام بھائی پریوں دے بندے بیٹھے ہو پہلی گل کی تھی کربلا دی وسا کڈے دوجی گل کی تھی کوفہ دی وسا کڈے تریجی گل شام دے صدر بازار دی کیتی سوا جھن پہ فضا تلیاں مل کے آ دیے نانے نال پہ بولے نی زینب سمل کے گل کر رسول آدن بیٹی تو صاحب ناجل بلاغا دی دھیئے تیرے باپ نے فرشتیاں نو بولن دسیا بیٹی یہ کوئی طریقہ نہیں گل کرن دا نانے پوچھے ہی ترے ساہ کڑ کے گل سنائیے سا کڈ کڈ کے گل سنائیے سامنے سا کڈ کڈ کے گل سنائیے
इंदी वजह बीबी आदि जान दे तो हो अगर इजाजत दे तो मैं दसा दसो ज़ैनब नाने दे गल च बाही चपाइया बीबिया ने तेरे पुत्रा तू तेरे पुत्रा तू वात जख्मिया ते हिक दर्द नहीं लहंदा तू ओ तेरे उम्मतिया मारे राज राज के हाथ बन के आन जेड़े रो सकते हो जरूर रोवो बीबिया दी तेरे पुत्रा तेरे पुत्रा तू वाद जख्मी एक दर्द नहीं लादा तू तेरे उम्मतियां मारिए राज राज के हाथ बन के आन जवार मखदूम जरगाम अब्बास एक सत्र मैं थानू सुनाउन लगा बरोज मैशर थोड़ी साड़ी मुलाकात होनी मौला अली दी बारगाह च तुसा सारिया मोमना मैं नाखना है जाफर तैयार ओ अली आ रहे ते ओ वैन पढ़ जेड़ा कमालिए पढ़े आओ रल के अज मौलन मुकान दे रसूल आदेन जैनब परेशान है मैं जाहिल बंदे च नहीं पे पढ़ता बीबी आदि एक शिकवा करन आईया एक शुक्रिया अदा करन बीबी आदि शिकवा कहंदा फिर मैंने तेरे उम्मतियां दे क्यों ज़ैनब नाना तेरी पग दी कसम ईसा दे उम्मती चादर देंदे हैं तेरे उम्मती कुरान पढ़ पढ़ के लहा लें जे सुन सको तो मैं एक बैंड पढ़ लगा शुक्रिया कहंदा बीबी ज़ैनब आदि पखियां शुक्रिया कहंदा पखियां रसूल फरमाते ओ की में नाने दे गल च बाई चपाइया मथा चुम के पया एक साल मुसलसल एक साल मुसलसल जिंदगी तू रखी पखिया बांध परवाज मत्ता बिन चादर दे पड़दी होवे ती अब्बास दी भेण मातम कर लो यार ये थे शबाज़े पाकिस्तान।